اللہ اکبر. حضور دے دور میری والدہ صاحبہ میں نے یہ حدیث سنائی تھی کہ ایک بندہ حضور کو آیا, اس عرض کی تھی یا رسول اللہ میرے کو کنک ہوندی سی سال دی, اس سال میری فصل 6 مہینے دی ہوئی ہے, میرے 6 مہینے دا انتظام فرما دو. حضور فرمایا اے لے جا فلانے محلے میں ایک مائی ہے, اے ان دے آ 6 مہینے والی, تو واپس آ کے میرے کو سال دی لے جا. بندہ گیا اس مائی دا بوہا کھٹکھٹایا, مائی جی گھر ہو گھر اے سرکار نے تواڈے واسطے 6 مہینے دا راشن بھیجیا ہے. اس مائی آکھیا پتر کھلو جا. وہ اندر گئی, اندر جا کے انہیں اپنے برتن ویکھے, واپس آئی آ کے کہندی ہے بیٹا حضور دی خدمت چرچ کری, میرے کو اجے رات دا ہے, اے ان دیو جدے کو رات دا کوئی نہیں. وہ ہن وہ جدے جڑے اٹھ تے مال آسو دی مار بد کے سوچے پیا گھر جاواں یا حضور کول جاواں, اے دے کول رات دا ہے تے اگلے دن دا نہیں پی لیندی, مینوں جو اللہ 6 مہینے دا دتا ہے تے میں روڑے نہ پیا, میں اگلے 6 مہینے اج کراں گا تے اے بھی تے مائی ہے نا, اینوں بھی تے رب ہی دینا ہے نا. عزیزاں نے من اصل کمال ہے انسان دے دل وچوں دنیا دی محبت دا گھٹ جانا. لیکن بھائیا چنگے وہ رہ گئے نے جڑے اس گل دن ممالکہ پیدا کیتے ہی دینے ہی جنہ دیتی ہوئی کھا لا. جی سمجھ آئیے کہ کوئی نہ. میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ اللہ دے نبی دی بارگاہ وچ دعا کر دینے, یا رسول اللہ کانٹا میرے جگر سے غم روز گار کا یوں کھینچ لیجئے کہ جگر کو خبر نہ ہو. کانٹا میرے جگر سے غم روز گار کا یوں کھینچ لیجئے کہ جگر کو. چھتی اٹھ دا کے کام تے لگنا ہی, جلدی لیا مال بنا گھر لے ہونا ہی, ایک کنڈا ہے جڑا بے چین رکھتا ہے بندے. کئی بندے صرف دولت دی وجہ تو پریشان نے, زیادہ چاہی دی, جنہ کو زیادہ ہے وہ کنجن تو پریشان ہے, جنہ کو اس تو زیادہ ہے وہ نیب دی وجہ تو پریشان ہے. جی کو سمجھ آئیے کہ کوئی نہ. بس ساڈے کول ہے تے ڈھیر سارا, ہن اتوں ڈنڈے والے بھی آئے نے تو وہ پوچھتے نے لیا کی دوئی, بڑے اوکھے ہیں وہ پتر اجے تے تسی ایس نیب تو پریشان ہو جیڑی چھڑ دیندی ہے کچھ لے دے کے, جنوں جتھے جتھے اگاں جانا ہے نا جیڑی اوتھے نیب ہونی ہے نا انہاں چھڑنا بھی کوئی, انہاں کہنا کٹ ہوئے دس کتھے کتھے آئی. عزیزاں نے دی وقار تے پھر گل تے میرے احمد رضا دی سچی ہے, یا رسول اللہ کوئی ایسا کرم چا کرو کہ دل چو دنیا دا پیار نکل جائے. کانٹا میرے جگر سے غم روز گار کا یوں کھینچ لیجئے کہ جگر کو خبر نہ ہو. اینجدہ کوئی کام ہو جائے نا, یہ دل چوئے جڑا کنڈا چوبیا ہے نا دنیا دے عشق دا, دنیا دا پتہ نہیں کی بنے گا, ایک کدی کام ہو جائے کہ بندیاں دے ادھے بیماریاں دے علاج ہو جائے. ادھے بندے اس فکر تو بیمار رہندے, ٹینشن چلاندے, پریشانی چلاندے نے کہ ساڈا کل نو کی بنے گا. کچھ بندے ایڈے سیانے نے, انہوں نے اپنی فکر گھاٹے, اگو جڑی انہاں دی اولاد جمی ہے انہاں دی فکر ہے. اوئے بھائیا تینوں فکر اپنی آخرت دی کرنی چاہیے, تو اپنے بچیاں دی فکر نو لگ پیا. یہ کام رب دا ہے.
कि जिन पैदा किया उन रोटी रब देनी है, उस अपने जिम्मे लिया, जोड़ा रब के जिम्मे आ वो असीं अपने जिम्मे लैण की कोशिश परेशान है कि जी ये काम तो रब दा, लेकिन असीं भी कुछ करिए। वो बाबा सारी उम्र इस गल लगा छड्डदा जी, मैं उन्होंने ट्रैक्टर भी लै दिता है, ट्राली भी लै दी है, हल्लां भी लै दित्तियां ने जी, हुण मैं हारवैस्टर भी लै दी है, मैं तो जी हुण सूईए धागा पा छड़िया। मैं क्या पा तो छड़ी, कोई अपना भी दस, आप कित्थे अपड़िया है? आंदा मैं हुण आप बुढ़ा हो गया, हुण मेरे वाली गल कोई नहीं रहेगी। मैं क्या हुण बाबा दस अगा फरिश्तियां की दसने, अगा फरिश्तियां की दसना, बच्चियां का तो सूईए धागा पा ली, अपना की करेगा?